زیادہ حسن سلوک کے دے نال کرا، حسن سلوک کے دے نال کرا۔ اللہ تعالی نے فرمایا ثم امک، تو اپنی ماں دے نال حسن سلوک کر۔ پھر دوسری مرتبہ پھر وہی سوال اس صحابی نے کیتا نا کہ میں حسن سلوک کے دے نال کرانا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم امک، تو اپنی ماں دے نال حسن سلوک کر۔ تیسری مرتبہ پھر وہی جواب آیا ثم امک۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نا کہ اپنی ماں دے نال حسن سلوک کرنا ہے، محبت کرنی ہے، پیار کرنا ہے۔ اے تین حق اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ماں دے رکھ دیتے۔ تے اس صحابی پوچھن لگا اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ہن میں کدے نال حسن سلوک کرنا؟ چوتھی مرتبہ جس ویلے اس صحابی نے پوچھیا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جواب دیتا ثم ابوک، تو اپنے والد دے نال، اپنے باپ دے نال ہن حسن سلوک کر۔ اے ماں دے حق تین کیوں نے؟ آنا رب نے قرآن مجید دے اندر نقشہ کھینچ دیتا ہے نا، نقشہ کھینچ دیتا ہے نا۔ اللہ تعالی نے کی فرمایا حملتہ امہ وہنن علی وہن وفصالہ فی عامین ان اشکر لی ولوالدیک الی المصیر۔ اللہ تعالی نے قرآن مجید دے اندر فرمایا ہے نا وحملتہ، تیرے ماں دے حق تین کیوں نے؟ کیونکہ او جس ویلے جمیا، جس ویلے تینوں تیری ماں نے پیدا کیتا سی اس ویلے تنگیاں تکلیفاں دے اندر پیدا کیتا سی نا، اس لیے ماں دے حق تین نے تے باپ دا حق ایک ہے نا۔ آنا اگلی بات سورۃ الاسراء دے اندر اللہ تعالی نے کی فرمایا نا اما یبلغن عندک الکبر، اپنے ماں باپ دے نال حسن سلوک تو بعد کی اللہ دے نبی اللہ تعالی نے فرمایا نا اما یبلغن عندک الکبر، اللہ تعالی نے فرمایا نا او پہنچ جان اگر بڑھاپے دے اندر احدہما او کلاہما، انہاں چو ایک پہنچے یا دونوں پہنچ جان، پھر انہاں دے نال تو کیویں دا سلوک کرنا ہے؟ انہاں دے اگے اف وی نہیں کرنی۔ اج تو میں ماں باپ دی بے ادبیاں کریے، اج تو میں ماں باپ نو جائیداداں دی وجہ تو مار دئیے، اج تو میں ماں باپ دی نافرمانیاں کریے نا۔ اللہ نے اعلان کی فرمایا ہے نا قرآن مجید سورۃ الاسراء آیت نمبر 23 سے نا اللہ تعالی فرماندے نے